محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ حضرات، ماشاءاللہ اج دی اے عظیم و شان طریق ساز کانفرنس میں مبارکباد پیش کرنا کارکنان عظمت صحابہ اس کانفرنس دی کامیابی دی مبارکباد پیش کرنا۔ ماشاءاللہ اج دی کانفرنس تمام حوالے دے نال کامیاب اور کامران ہے۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے، اللہ نے رحمت کی تھی، تو آج میں شان حسن و حسین رضی اللہ تعالی عنہما دے حوالے دے نال چند گزارشات تسا حضرات دے گوش گزار کرنا چاہنا۔ وقت مختصر ہون دی وجہ تو میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا۔ حضرات، کون حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما جنہ دی اماں فاطمہ الزہرا بطول، جنہ دا نانا رب دا رسول، کہو سبحان اللہ۔ اور کون حضرت حسن و حسین کریمین شریفین جنہ دی اماں فاطمہ الزہرا، جنہ دا بابا علی المرتضی، جنہ دا نانا کالی کملی والا مصطفیٰ۔ میں جس انداز نال ویکھنا ہر پاسے منو جناب حضرت حسن و حسین شانہ والے نظر آندے نے، عظمت والے نظر آندے نے۔ اور کون جناب حسن و حسین میرے آقا علیہ السلام دے کندھیاں تے جھولے لین والے حسن و حسین۔ اور کون حسن و حسین جنہ دے منہ دے اندر آقا علیہ السلام نے اپنی زبان نو داخل فرمایا، نبی دی زبان چوسنے والے حضرت حسن و حسین۔ آؤ نبی دے نواسیاں دی شان سن لو۔ میں قرآن پڑھن لگا وا تے میں ویکھنا ہے کنوں قرآن نال پیار ہے، اور کون قرآن سن کے گاج واج کے ترک کے کہندہ ہے سبحان اللہ۔ آواز ہوندی ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اجے سارے نہیں بولے، جنوں جناب حضرت حسن و حسین نال پیارے او بولے، جنوں نہیں پیار او نہ بولے۔
انما یریداللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اجے بھی نہیں آواز آئی، نہ بولو گے تے پھر ایتھے ہی رکھاں گا، ایتھے ہی نہ بولے تے تسی بھی ایتھے تے میں بھی ایتھے گج وج کے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اہل بیت نو مخاطب کر کے فرما دینے کہ اللہ نے ارادہ فرما لے ہیں کہ تو آٹے دلہ بچوں میل کچیل دور کر دیتی جائے، وایو طاہرکم، اور تو آٹے دلہ نو صاف اور پاک کر دیتا جائے، تطہیرا، اتنا صاف اور پاک کر دیتا جائے جتنا صاف اور پاک کرندہ حق ہندائے۔ پروانیوں قرآن دیو جدو اے آیت نازل ہوئی تے میرے آقا علیہ السلام نے سب تو پہلے کی گیتا، میرے آقا علیہ السلام نے جناب علی رضی اللہ تعالی عنہ نو بلایا، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو بلایا، حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما نو بلایا۔ آقا علیہ السلام نے اپنے سر تے اور اینا چاران دے ساران دے اپنی نبوت والی چادر رکھ دی دی تے میرے آقا علیہ السلام فرما دینے اللہ اے میرے اہل بیت نے پروانیوں قرآن دے پتہ چلیا کہ حضرت حسن و حسین بھی آقا علیہ السلام دے اہل بیت دے اندر شامل نے تے اللہ نے اینا دے دلانو صاف اور پاک کر دیتا ہے۔ آواز ہوندی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرت علی فرماندے نے کہ اللہ نے مینوں پہلا بیٹا عطا فرمایا، میں او دا نام حمزہ رکھ دیتا، اللہ نے مینوں دوسرا بیٹا عطا فرمایا، میں او دا نام جعفر رکھ دیتا۔ تے حضرت علی فرماندے نے ایک دن میرے آقا علیہ السلام نے مینوں بلا کے فرمایا کہ اللہ دا حکم آیا کہ نہ تم شہزادیاں دے نام تبدیل کر دیتے جان۔ میرے آقا علیہ السلام نے جناب حمزہ دا نام حسن رکھ دیتا اور جعفر دا نام حسین رکھ دیتا۔ پروانیوں قرآن دیو انہاں دی عظمت دا کی عالم ہوئے گا جنہ دا نام عرشہ تو رب آپ تبدیل کروائے۔ کسے دا نام دی ماں رکھے، کسے دا نام دا باپ رکھے، کسے دا نام کوئی خطیب رکھے، کسے دا نام کوئی شیخ الحدیث رکھے، لیکن صدقے جاواں قربان جاواں حسن و حسین دی عظمتوں کائنات دیاں دولتاں وار دیواں جنہ دا نام عرشہ تو رب آپ رکھے۔ پھر میں کیوں نہ کہاں کیا حسن و حسین دیاں شانہ، کیا حسن و حسین دیاں شانہ، آسن اہل حدیث دو سیدہ زہرا دے
لال دویں علی دے دل دے پارے نے اصحاب نبی دے تسا کہنے پیارے نے گاج باج کے اصحاب نبی دے جنہوں صحابہ نال پیارے او بولے جنہوں نہیں پیار او نہ بولے اصحاب نبی دے او پچھلے نہیں بول دے تانوں کی ٹھانڈ لگی ہے بولو ذرا اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین دوارے نے اصحاب نبی دے پیارے نے آواز ہوندی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پروانیوں قرآن دیو ایک دفعہ دعوت دے میرے آقا علیہ السلام نماز پڑھ رہے نے تے اے دوویں شہزادے کھیل دے آئے میرے آقا علیہ السلام بطور امام سجدے دے اندر گئے نے تے اے دوویں شہزادے آگے آقا علیہ السلام دی کمر مبارک تے سوار ہو جاندے نے جرے صحابہ لیٹ آئے انہاں اے منظر ویکھیا کہ سجدہ لمبا ہو گئے ہیں انہاں دوواں شہزادیاں نو ہٹان دی کوشش کی تھی لیکن یہ دو بھی نہ ہٹے میرے آقا علیہ السلام نے اپنے دست مبارک دے نال بڑی نرمی دے نال انہاں نو پیچھے ہٹایا میرے آقا علیہ السلام دوسرے سجدے دے اندر گئے اے پھر میرے آقا علیہ السلام دی کمر مبارک دے سوار ہو جاندے نے میرے آقا علیہ السلام اسی طرح نماز مکمل کرواندے نے میرے آقا علیہ السلام نے جدو سلام پھیریا میرے آقا علیہ السلام نے جناب حسن و حسین نو ڈانٹیا نہیں بلکہ انہاں نو روکن والے صحابہ نو فرمایا او صحابہ سن لو اگر تسی آج تو بعد میرے نواسیاں نو اس طرح کر دیاں دیکھ لو تے تسی انہاں نو روکنا نہیں انہاں نو ٹوکنا نہیں پروانیوں قرآن دے میرے آقا علیہ السلام ممبر دے خطبہ ارشاد فرما رہے نے تیرا ممبر جدے بارے آقا علیہ السلام نے فرمائے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ آقا علیہ السلام فرما دینے میرے حجرے تو لے کے میرے حجرے والی اشارہ کیتا جدے اندر اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام دا کھانا لگایا کر دیا سن اس حجرے والی اشارہ کیتا تے میرے آقا علیہ السلام نے اپنے ممبر والی اشارہ کیتا تے میرے آقا علیہ السلام فرماندے نے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ آقا علیہ السلام فرماندے نے میرے حجرے تو لے کے میرے ممبر تک اللہ نے ٹکرا زمین دا جنت دے باغا وچوں باغ بنا دیتا ہے تے میرے آقا علیہ السلام ممبر تے خطبہ ارشاد فرما رہے نے تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے انہاں دوواں شہزادیاں دے کرتے سلائی کیتے کرتے بڑے پیارے گلابی رنگ دے لیکن تھوڑے لمبے سیدھے گئے حضرت فاطمہ نے انہاں دوواں شہزادیاں نو کرتے پہنا دیتے تے فرمایا جاؤ اپنے نانا جی نو اپنے کرتے دکھا کے آؤ میرے آقا علیہ السلام
منبر تے خطبہ ارشاد فرما رہے نے میرے آقا علیہ السلام دی اچانک نظر پئی آقا علیہ السلام دیکھ دینے اے دوویں شہزادے آ رہے نے انہاں نے گلابی رنگ دے کرتے پہنے نے تے کرتے لمبے ہوندا کر کے پیرا وچ آندے نے تے کدی حسن گردے نے کدی حسین گردے نے میرے آقا علیہ السلام نے جدو اپنے نواسیاں دا بار بار گرنا دیکھیا میرے آقا علیہ السلام نے اپنا خطبہ روک دیتا اپنا واز روک دیتا آقا علیہ السلام نے منبر تو اتر کے اپنے نواسیاں نو سینے نہ لا لیا آقا علیہ السلام دوبارہ منبر تے چڑھ جاندے نے آقا علیہ السلام نے سجے پاسے جناب حسن نو بٹھا دیتا کھبے پاسے جناب حسین نو بٹھا دیتا تے آقا علیہ السلام فرماندے نے او دنیا کائنات دے او لوگو تسی میری حال دا تک لئیاں میں اللہ دا دین سنا رہا سا لیکن اپنے نواسیاں دا بار بار گرنا میرے کو برداشت نہیں ہویا میں اپنا خطبہ روک کے اپنا واز روک کے منبر تو اتر کے اپنے نواسیاں نو سینے نہ لا لیا اور لوگوں صحیح فرمایا اللہ پاک نے انما اموالکم و اولادکم فتنہ اور لوگوں مال بھی آزمائش ہے اولاد بھی آزمائش ہے انہاں دوواں شہزادیاں دا بار بار گرنا میرے کو برداشت نہیں ہویا اتنا پیار رکھے اللہ نے میرے نواسیاں دا میرے دل دے اندر پروانیوں قرآن دیو ایک دفعہ دوگہ دے آقا علیہ السلام نے دوواں شہزادیاں نو اپنی گود دے اندر بٹھایا تے آقا علیہ السلام فرما دینے من احبانی فلیحبو حاضی آقا علیہ السلام فرما دینے جیرا مرنا پیار کر دے انہوں میرے نواسیاں نال بھی پیار کرنا چاہی دائے پروانیوں قرآن دیو کئی بار آقا علیہ السلام نالے پیار کر دے نالے بوسے دین دے نالے والا نو سنگیا کر دے تے نال میرے آقا علیہ السلام فرمایا کر دے حسن و حسین دنیا دے اندر میرے پھول نے پروانیوں قرآن دیو کون جناب حسن و حسین رضی اللہ تعالی عنہما جنہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا ہے حضرت اسامہ اس حدیث راوی نے حضرت اسامہ فرماندے نے ایک رات میں مدینہ پاک دے اندر آیا اللہ تو آنو بھی لے جائے اللہ جنہیں اسی آئے ہیں سارے آنو مکہ بھی دکھا اور مدینہ بھی دکھا مولانا آندے نے کوئی ایسا کرم کم مولا سانو مکہ مدینہ دکھا مولا جدہ جانو دل کردہ ہے وہ بولے جدہ نہیں دل کردہ وہ نہ بولے کوئی ایسا کرم کم مولا سانو مکہ مدینہ دکھا مولا آجے سارے نہیں بولے گاج واج کے کہو سبحان اللہ کوئی ایسا کرم کم مولا سانو مکہ مدینہ دکھا مولا کرا طواف بیت اللہ دا پاج پاج کے حجر اسود چما رج رج کے پارا ایک دے لکھ بنا مولا سانو مکہ مدینہ دکھا مولا دے فرماندے کی نے اوڈیو پیپسی کو لے کس کام دے اوڈیو پیپسی کو لے جیرا حجے تک نہیں بولیا جنوں مکہ مدینے نال پیارے انہیں شیر سن کے دو بھئی ہاتھ اٹھا کے گاج واج کے کہہ دینا سبحان اللہ اوڈیو پیپسی کو لے کس کام دے منگا ٹوٹیا کولر
زمزم دے آڈیو پیپسی کولے کس کام دے مانگا ٹوٹی یا کولر زمزم دے میرے واگ دے ہنجو دا تھام دے حرم پوڑی یا پھر چڑا مولا کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا پروانے او قرآن دے او میں دس رہا سا حضرت اسامہ فرما دینے ایک رات میں مدینہ پاک دے اندر آیا تے میں کی ویکھے آئے میرے آقا علیہ السلام نے اپنی کملی مبارک دیاں بکلا ماریا نے تے میرے آقا علیہ السلام مدینے دیاں گلیاں دے اندر گشت فرما رہے نے میں بھی چلدا چلدا آقا علیہ السلام دے کول پہنچیا میں جا کے کی ویکھے آئے جیڑی کملی دیاں میرے آقا علیہ السلام نے بکلا ماریا نے وہ دے اندر مینوں حرکت محسوس ہوئی ہے میں آکھیا سونیا محبوبہ اے جیڑی کملی دیاں دوسی بکلا ماریا نے اے دے اندر مینوں حرکت محسوس ہوئی ہے اس حرکت دا کی مطلب ہے آقا علیہ السلام نے دستن دی بجائے آقا علیہ السلام نے اپنی کملی دیاں بگلا کھول دی دیاں آقا علیہ السلام فرماتے نے اسامہ ویکھلا میں کیریاں پیاریاں چیزاں چھپا رکھیاں نے حضرت اسامہ فرماتے نے ایک پاسے جناب حسن نے ایک پاسے جناب حسین نے اپنے نانا جی دی گردن جفیاں پائیاں نے آقا علیہ السلام انہاں نال بڑا پیار کر دے بڑی محبت کر دے تے نال میرے آقا علیہ السلام فرمان دے اللہ میں اپنے نواسیاں نال پیار کرنا اللہ میں حسن نال پیار کرنا اللہ میں حسین نال پیار کرنا اللہ تو بھی میرے نواسیاں نال پیار کر تے اللہ جیرا انہاں نال پیار کرے تو دے نال بھی پیار کر پروانے او قرآن دے او میرے آقا علیہ السلام نے 1450 سال پہلے دعا کی دی اللہ جیرا میرے حسن و حسین نال پیار کرے رب او دے نال پیار کرے تے پروانے او قرآن دے او اہل حدیثاں کی دائے کہ جنوں میرے آقا علیہ السلام دعا دے دین او دا بیڑا پار ہو جاندہ ہے او دا بیڑا گاج کے بولو ذرا او دا بیڑا پار ہو جاندے تے سانو چاہی دے کہ اسی جناب حسن و حسین نال پیار کر کے محبت کر کے آقا علیہ السلام دی دعا دے مستحق بن جائیے پروانے او قرآن دے او کون حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما میرے آقا علیہ السلام صحابہ کرام دے نال ایک دعوت تے جا رہے سن تے حضرت حسین رضی اللہ تعالی انہو اے بچیاں دے نال مدینے دیاں گلیاں دے اندر کھیل رہے سن تے میرے آقا علیہ السلام نے بڑے پیار دے نال بڑی محبت دے نال اپنے نواسے نو پکڑن دی کوشش کی تھی لیکن حضرت حسین بھاگنا شروع کر دیندے نے آقا علیہ السلام بھی حضرت حسین نو پکڑن دی کوشش کرتے نے آخرکار میرے آقا علیہ السلام نے پکڑ لیا آقا علیہ السلام نے سینے نہ لا لیا تے آقا علیہ السلام فرما دینے الحسین منی وانا من الحسین آقا علیہ السلام فرما دینے حسین میرے وچوں میں حسین وچوں کی مطلب کہ میرا تے میرے حسین دا خونے کے جرا میرے حسین نال پیار کر دے وہ میں محمد نال پیار کر دے تے جرا میرے حسین نال بغض رکھ دے او میں محمد نال بغض رکھ دے تے جیرا آقا علیہ السلام نال بغض رکھ دے او جنت دے اندر جا سکدا گاج کے بولو ذرا او جنت دے اندر جا سکدا او دا ٹھکانہ جہنم میں پروانے او قرآن دے او
ایک دفعہ وقت آقا علیہ السلام نے حضرت حسین رضی اللہ تعالی انہوں اپنے کندھیاں تے سوار کیتے تے مدینے دیاں گلیاں دے اندر چل دے جا رہے نے، چل دیاں ایک ویکھن والا ویکھ کے خوش ہو کے کی کہندے آندے اے دوشن نبوت دے سواری کرن والے آ، نبی دے کندھیاں دے جھولے لین والے آ، تیری سواری کتنی پیاری ہے۔ تے آقا علیہ السلام فرماتے نے جے سواری سونی ہے تے سوار بھی کوئی کٹ عظمت والا نہیں، اور جے سواری نو آمینہ دا لال کہندے نے، پیکر حسن و جمال کہندے نے، صاحب شرف و کمال کہندے نے، پوری کائنات دا سردار کہندے نے، تے سوار ہون والے نو جنت دے نوجوانہ دا سردار کہندے نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، قوم مصطفیٰ، شان حسن حسین، شان حسن حسین، صاحبزادہ حافظ ابوبکر سلطانی یزدانی۔ پروانیوں قرآن دیو آج کئی اٹھ کے اہل بیت دی آر لے کے صحابہ کرام دے بارے زبان درازیاں کر دینے، اور یزدانی دا اعلان ہے وے کہ جس طرح اہل بیت دے نال محبت ایمان دا حصہ ہے، اسی طرح صحابہ کرام دے نال محبت ایمان دا حصہ ہے، کیونکہ اہل بیت اور صحابہ کرام شان دے اندر یکساں نے، مقام دے اندر یکساں نے، معرفت دے اندر یکساں نے۔ سن ابو بکر یزدانی گولو ایک نواسا نبی، ایک نبی کا سسر، شان والے ہیں لوگو حسین و عمر۔ گاج واج کے کہو سبحان اللہ۔ ایک نواسا نبی، ایک نبی کا سسر، شان والے ہیں لوگو حسین و عمر۔ جیسے حسنین سے آقا کو پیار تھا، یوں عمر بھی نبی جی کا منٹار تھا۔ جیسے حسنین سے آقا کو پیار تھا، یوں عمر بھی نبی جی کا منٹار تھا۔ اگلی گال سونے دے پانی نہ لکھن والی جے، جنوں صحابہ نال پیار ہے، جنوں اہل بیت نال پیار ہے، انہیں سون کے کھل کھلا اٹھنا ہے، گج وج کے کہہ دینا سبحان اللہ۔ ایک ہے یار نبی، ایک بہار نبی، ایک ہے یار نبی، ایک بہار نبی، گج وج کے ایک ہے یار نبی، ایک سارے بولو ذرا، ایک ہے یار نبی، ایک میں آگے نہیں چلنا گا، گاج واج کے کہو ایک ہے یار نبی، ایک سارے نہیں بولے گاج واج کے، ایک ہے یار نبی، ایک بہار نبی، ان کا ناتا نبی سے برا معتبر، ایک نواسا نبی، ایک نبی کا سسر، شان والے ہیں لوگو حسین و عمر۔ ایک مدینے میں ایک وادی کربلا، ایک مدینے میں ایک وادی کربلا، دونوں کو یار رتبہ شہادت ملا، اور محرم میں ان کی شہادت
عادت ہوئی ان کی یکسانیت دیکھ ہے کس قدر ایک نواسا نبی ایک نبی کا سسر شان والے ہیں لوگوں حسین و عمر اللہ مینوں تے توانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین